I am F دے قرض پروگرام وچ تاخیر توں بجٹ سازی دا عمل متاثر ہون دا خدشہ۔ ذرائع دے مطابق I am F board دے اجلاساں دا شیڈول جاری کر دتا گیا ہے، تاہم I am F دے 17 مئی تک دے اجلاس وچ پاکستان دا معاملہ ایجنڈے وچ شامل نہیں ہے۔ ذرائع دا کہنا ہے کہ سٹاف لیول معاہدہ نہ ہون تے عالمی مالیاتی اداراں توں فنڈنگ وی نہیں ہوئے گی تے I am F دے معاملات طے نہ ہون تے بجٹ سازی دا عمل وی متاثر ہون دا وی خدشہ ہے۔ ذرائع نے دسیا ہے کہ I am F دوست ملکاں دی فنڈنگ دی یقین دہانی تے وی مطمئن نہ ہویا، جس توں بعد پاکستان نے مزید 1 ارب ڈالر دی فنانسنگ دا پروگرام دتا۔ ذرائع وزارت خزانہ دا کہنا ہے کہ پاکستان نے I am F توں نویں جائزے دے لئی بیشتر شرائط پوری کیتیاں۔ پاکستان نے نویں جائزے دے پورا سٹاف لیول معاہدے دی خاطر 170 ارب روپے ٹیکس منی بجٹ دے ذریعے لائے۔ پاکستان تے I am F دے درمیان سٹاف لیول معاہدہ 9 فروری تک ہونا سی، جو تاخیر دا شکار ہے۔ شہباز شریف تے آصف زرداری دے بیانات حیران کن نیں۔ سماجی رابطے دی ویب سائٹ ٹویٹر تے اپنے بیان وچ فواد چوہدری دا کہنا سی کہ شہباز شریف تے آصف زرداری دے بیانات حیران کن نیں۔ اسٹیبلشمنٹ دی بیساکھی تے کھڑے دونوں لیڈرز نوں احساس نہیں کہ اوہ کی کر رہے نیں۔ رہنما پی ٹی I نے مزید کہیا ہے کہ اس ملک وچ قانون دی حکمرانی دے ہر عنصر نوں دفن کر دتا گیا ہے۔ عمران خان تے قاتلانہ حملے دی نامزد ملزمان توں تفتیش بنیادی گل ہے۔ اس توں انکار قانون نوں دفن کرن دے مترادف ہے۔ واضح رہے کہ گزشتہ روز اک بیان وچ پیپلز پارٹی پارلیمنٹیرینز دے سربراہ تے سابق صدر آصف علی زرداری نے کہیا سی کہ اک شخص اداراں نوں بدنام کرن دے ہر حد نوں عبور کر چکا ہے، جنہوں ہن مزید برداشت نہیں کیتا جائے گا۔ دوسری جانب لندن وچ میڈیا نال گفتگو کردے ہوئے شہباز شریف نے کہیا سی کہ عمران خان نے میرے خلاف ہر حربہ استعمال کیتا، لیکن ناکامی ہوئی۔ عمران خان سر توں پاؤں تک جھوٹے مکار آدمی ہے، ایہناں دا جھوٹ قوم دے سامنے آ رہیا ہے۔ کراچی بلدیاتی انتخابات، کس دی کتنی سیٹاں، پارٹی پوزیشن سامنے آ گئی۔ کراچی دے بلدیاتی انتخابات وچ پارٹی پوزیشن سامنے آ گئی۔ کراچی دے بلدیاتی انتخابات وچ کل 246 وچوں 240 نشستاں دے غیر حتمی تے غیر سرکاری نتائج سامنے آ گئے نیں۔ کراچی وچ پیپلز پارٹی نے 98، جماعت اسلامی نے 87 تے تحریک انصاف نے 43 سیٹاں جتیاں، جدکہ نون لیگ نے 7، جے یو آئی نے 3، تحریک لبیک تے آزاد امیدوار نے اک اک سیٹ جیتی۔ عمران خان دے کہن تے حکومت اک دن دی وی مدت کم نہیں کرے گی۔ فیصل آباد وچ کارکناں نال خطاب کردے ہوئے رانا ثناء اللہ نے کہیا ہے کہ گزشتہ 4 سال وچ بدبخت ٹولہ ملک تے مسلط کیتا گیا۔ سی پیک مکمل ہو جاندا تے پاکستان کی I am F دی منتاں کر رہیا ہوندا۔ جد ملک ترقی کر رہیا سی، فیر اس تجربے دی کی ضرورت سی؟ اس بدبخت نوں اس وقت دی اسٹیبلشمنٹ تے جوڈیشل اسٹیبلشمنٹ نوں لان دی کی ضرورت سی؟ شوکت صدیقی گواہی دیندے نیں کہ اس دے کول فیض حمید آیا۔ فیض کس چیز لئی سانوں نکالن لئی محنت کر رہیا سی؟ ایہناں نے کہیا ہے کہ ثاقب نثار اج پی ٹی I دے ٹکٹ بیچ رہیا ہے۔ ثاقب نثار دا بیٹا کہہ رہیا ہے کہ ٹکٹ دلوان لئی میرے بابا نے بہت محنت کیتی ہے۔ جس وقت ثاقب نثار چیف جسٹس ہوئے گا، اس وقت ایہہ لوک کی کردے ہون گے؟ ثاقب نثار دا کردار سامنے آن تے کیا سو موٹو نہیں ہونا چاہیدا؟ ثاقب نثار نے تسلیم کیتا کہ آواز میرے بیٹے دی ہے، فیر نوٹس کیوں نہیں لتا جا رہیا؟